میرے نبی جنت وچ گئے، فرشتے جنت دا ایک محل پہ بنا نے یاقوت دیاں اٹاں نال، 3 اٹاں لا کے فرشتے رک جاندے نے۔ میرے نبی نے کہا تسی مسلسل کام کیوں نہیں کردے، اے اٹاں لائی جو مکان بناؤ۔ انہاں کہا سونیا جدوں تیرا امتی سبحان اللہ کہندا ہے او دے نا دی ایک کسر خلد وچ یاقوت دی اٹ بن جاندی ہے، اسی او دے محل تے لا دینے ہاں۔ جدوں چپ کر جاندا اسی اڑیک دے رہندے ہاں کدوں سبحان اللہ کہے۔ تہاڈی مرضی ہے سبحان اللہ کہہ کے روز دیاں کوٹھیاں بنواؤ تے چاہے ساری زندگی چ ایک ڈنگی جی کندھ بنوا لو، یہ تہاڈی مرضی ہے۔ میں پیا بیان کرنا ملتان دا شہر ہے، غوث الورا بہاؤدین زکریا ملتانی۔ میں سارے ولیاں دا تھوڑا تھوڑا ذکر کرنا ہے، سور وردی خاندان دا ہے۔ میں سور وردی بھی پڑھنے نے ولی، میں قادری بھی پڑھنے نے ولی، میں چشتی ولی بھی پڑھنے نے، تے پھر نقش بندی بھی، چارے ہی سلسلے نے۔ اے بہاولت زکریا ملتانی، بہاؤدین زکریا ملتانی علیہ رحمہ، اے بیٹھے نے۔ ایک نوجوان لڑکی آپ دا وضو کراندی ہوندی سی زور دے ٹائم، مرید نہیں سی، انہیں کروا لوٹا استاوا، تسی کی آندے لوٹا، انہیں پانی دا پر لیونا تے لیا کے کہنا مرشد وضو کرو۔ ایک دن وہ لوٹا لے کے آئی، غوث زمانے دا بیٹھا ہے، سمجھ آ رہی جے؟ انہیں کیا مرشد وضو کر، مینوں ویکھی تے غوث نے انج اس بچی دے چہرے وال ویکھیا تے متھے تے لکھیا دوزخی۔ متھے تے کی لکھیا؟ بس غوث دے جسم تے کپ کپی آئی، مالک قیامت دا دن ہوئے گا، میں ولیاں چ کھلوتا ہواں گا، ایس پاسے مجدد ہوئے گا، ادھر فرید ہوئے گا، ادھر نوشو ہوئے گا، ادھر شیر ربانی ہوئے گا۔ میری موجودگی وچ جدوں میری اس درویشنی نو فرشتے دوزخ جا کے سٹن گے، میری عزت نہیں رہنی۔ میرے خیال گل دی سمجھ آ رہی؟ جدوں گو زمانے دینے کیا ہے پروردگار، اے سن دی یا قوم، اے جڑا میں ہن پڑھ لگا اے سن دی۔ جدوں زمانے دے غوث نے کیا اے پروردگار اگر قیامت والے دن اس لڑکی نو، اے میری مرید ہے میریاں اکھاں دے سامنے اگر فرشتے نو پکڑ کے دوزخ وچ لے گئے میری عزت نہیں رہنی۔ اے پروردگار یمحو اللہ ما یشاء، تو لکھی تقدیر مٹا دے لے۔ اے پروردگار دے متھے اتوں اے دی پیشانی اتوں دوزخی نشان لکھ کے جنت لکھ دے۔ ولی لجپال ہوندے نے، پروردگار نے فون کیتا، اللہ نے فرمایا نہ، کیڑا دم مارے ہو دے گے۔ حضرت غوث بہاؤدین زکریا ملتانی خاموش ہو گئے۔ دوجا دن ہویا، زور دی نماز دا وقت ہویا، مولوی نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر۔ جنہ دے ہاتھ بیمار نے کوئی گل نہیں معافی ہے، جنہ دے ٹھیک نے دھیان کر کے کہو سبحان اللہ۔ ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے، کہیں کعبہ گر نہ جائے تیری شور مستضاں۔ میں پیا پڑھنا وا دوجا دن ہویا، او لڑکی کروا لے کے استاوا تے لوٹا لے کے اپنے مرشد وضو کران واسطے آ گئی۔ سمجھ آ رہی؟ جہاں کہنے لگی مرشد وضو کر، بہاؤدین نے انج نظر کر کے ویکھیا متھے تے دوزخی لکھی ہے۔ اے اللہ دے ولی نے فرمایا اے پروردگار تینوں کل بھی آکھیا سی ہائے ہائے کہ اے دا نشان مٹاؤ دے، اج بھی میں آنا اے دے متھے دا، کیونکہ یمحو اللہ ما یشاء و یثبت عندہ ام الکتاب۔ پروردگار عالم نے فرمایا نہیں، کتنے دن ہو گئے؟
جاگی میں تیرے ہاتھ کھلانے نے، دعا کر میری طبیعت گلا کھلے۔ جدوں تریجا دن ہویا پھر زور دی نماز ویلے او لڑکی لوٹا لے کے آ گئی۔ اگوں زمانے دے غوث نے کیا اج تیسرا دن تینوں پیانا اللہ جان دے، اے پروردگار دے متھے دا نشان بدل دے۔ اجے گل ختم نہیں ہوئی، اینی دیر نو کتب الاقطاب شاہ رکن عالم 10 سال دی عمر دوڑ دے ہوئے آئے، دادے دی گود وچ بہ گئے، دادے دی داڑھی نو بوسا دیتا، جاں بوسا دیتا، لڑکی کول کھڑی اینی دیر نو سرکار غوث الورا نے پوچھا رکن عالم کیویں آیا؟ اے دادا ایک مہمان آیا ہے، سنو ایک مہمان آیا ہے۔ فرمایا کون ہے؟ فرمایا سبز چولے ہاتھے چ کھونڈے او ٹبے دی گیڑ نال بیٹھا ہے، آندا ہے آیا پاک پتن تو آنا فرید۔ غوث باولک نے سوچیا بھی 3 دن ہو گئے نے اس کڑی دا کیس میرے کو حل نہیں ہو رہا، تے نواں ڈاکٹر آ گیا فرید۔ پاک پتن دے بابا نو ہر دور سلام کردا اے، تھے خسرو نظام جیا مرشد او بن نوکر پانی پردا اے، میرے پاک پتن دے ہر دور سلام۔ ذرات کھڑے کر کے موج بناؤ، میرا دل لگے، میرے پاک پتن دے بابا نو ہر دور سلام، ایتھے خسرو نظام جیا مرشد بن نوکر پانی۔ میں پیار کرنا بہاول حق ذکریہ ملتانی سرکار دے ذہن وچ گل آیا، اے مسئلہ میرے کو حل نہیں ہویا تے فرید آ گیا۔ آپ نے اس لڑکی نو فرمایا او بیٹی اے لوٹا پانی دا بھریا لے جا، او بابا ٹبے دی گیڑ نال بیٹھا رے چولیا او سبز پیران والو، جا بیٹی جا کے او دا وضو کرا۔ پر قربان جاواں اس کڑی کولوں جیڑا جواب اونے دتا ٹھنڈ پے گئی۔ او کہن لگی مرشد مریدنی تیریاں بوا غیراں دا وکھانا کی کیا نوکر تیریاں تے بوا آندا مرشد دے دروازے اتے او موکم لائیے چوکاں نویں نار یار بنائیے وانگ کمینے آلو۔ سرکار نے فرمایا او بیٹا لوٹا لے جاؤ، جا جا کے اس باوے دا وضو کرا۔ جاگی مینوں ویکھی او لڑکی کہن لگی مریدنی تیریاں تے بوا غیراں دا وکھانا پیا۔ غوث نے کیا او بیٹی الامر فوق الادب، میں حکم پیا دینا جا۔ اے ہن جانا نہیں چاہندی، او آندی پیر میرا تو ہے میں کیوں جاواں، لیکن مرشد نے غصے نال کیا جا اے کروا لے کے چل پئی۔ اگے دنیا دار نہیں سی، اگے فرید سی۔ سرکار دی نظر نیویں اللہ اللہ اللہ۔ جدوں اے پہنچی ہے کول اینے زمین تے ماری اڈی دے کہن لگی وے بابا وضو کر۔ اے آواز نسوانی گئی فرید پاک پتن والے باوے دے کانے چ تے سوچیا غوث کولو مرداں دی کوئی کمی سی، عورت کیوں بھیجی
سرکار نے اپنے زانو انج کیتے فرمایا بیٹا پا پانی چاؤں لگی پانی پان پاک پتن والے دی نظر او دے متھے تے گئی اتے دوزخی لکھیا کہن لگے فرید بہاول حق دال آ گئے او میرے پاک پتن دے بابانو ہر دور سلام ایک کردائے ایتھے خسرو نظام اجیا مرشد بن نوکر پانی پڑھنا جناب فرید مسعود گنجے شگر رحمت اللہ علیہ نے فرمایا بیٹا پا پانی میڈو ڈیک انج پانی پی پاندی ہے تے فرید دی نظر آنجے پورا کروا ہتھاں تھے انج نظر میرے مرشد فرید دی آواز دے کے آندا ہے پروردگار میں چشتی اے سور وردیے میں دا مہمان اگر اس بچی دے متھے دی عبارت بدلی نہ فرید دی عزت نہیں رہنی تھوڑی دیر تو بعد وہ کروا مک گیا جدو لوٹا مکیا نا تو وہ لڑکی پجی واپس پجی دا مطلب سمجھے دوڑی جا کے اپنے مرشد باولا کو نے کہندی پیر جی میں تو انہوں کیا سی نا کہ مینوں نہ کلو فرمایا بیٹا کی گل ہوئی کہ وہ بابا تے میرے منہ والے ویکھی جاندا فرمایا بیٹا جلدی کر دوسرا کروا لے جا میں چہرے پڑھ رہا الحمدللہ سوائے ایک تو سارے مولویاں دے چہریاں تے نور تے نکھارے ولیاں دا ذکر سن کے توجہ بیا کے نوانچ ٹیک ہے نردر اے دوجا لے جا وہ کہن لگی کہ بابا مینوں ویکھی جاندا تے مرشداں دا اور لے جا اینے دوسرا لوٹا پریا بور ہو رہا لطف آ رہا اے لوٹا لے کے آئی مرشد فرید نے کہا بیٹا پا پانی اے لگ پی پانن میرا پاک پتن والا والی دے متھے الویندا تے تار ادھر مٹا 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 او کروا بھی ختم ہویا او لڑکی دوڑی گئی جا کے کہندی مرشد میں اگے ہی آکھیا تے ہن وات پیا دیاں کہ اے مینوں ہی ویکھی جاندا ہے تے مہربانی کر ہن فرمایا تریا لوٹا لے جا جاؤ تیسرا لوٹا لے کے آئی ادھروں پیر فرید نے فرمایا بیٹا پا پانی ادا کروا پیائے ادا کنے ہو گئے ٹائی صاحب کر لو کنے ہو گئے ادا کروا یا لوٹا لے جا جاؤ تیسرا لوٹا لے کے آئی ادھروں پیر فرید نے فرمایا بیٹا پا پانی ادا کروا پیائے ادا کنے ہو گئے ٹائی صاحب کر لو کنے ہو گئے ادا کروا پہ گیا تے فرید نے اگے ہاتھ کر کے کروا پکڑ لیا اور فرماندے نے الحمدللہ رب العالمین سمجھ آ رہی لوٹا پکڑ لیا اور فریبی نے فرمایا بیٹا جا میں وضو آپے کر لاں گا وہ لڑکی حیران ہو گئی کہ جڑا بابا مینوں ویکھی جاندا سی انہیں لوٹا پکڑ لیا کی ہویا میرا دھیان کری اے لوٹا لے کے نہ لوٹا دے کے ایک خالی دوڑی واپس جدوں آئی نا بہاولک ذکریہ دے ڈیرے تھے کہ آپ نے انج ویکھیا فرمایا الحمدللہ اے ہاتھ جوڑ کے آندی ہے مرشد تو بھی الحمدللہ پڑھنا ہے او بھی الحمدللہ پڑھ رہا چکر کیے انہوں نے کیا او بچڑی جدو گئی سہ دوزخی سہ ہن جنتی بن گیا
ہن پڑھ میرے پاک پتن دے بابا نو ہر دور سلام او لڑکی بہ گئی بابا لگ ذکریہ ملتانی اٹھے نخرا ویکھ ہاتھے وچ کھونڈا ہے ٹھک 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 فرید برابر دی چوٹ ہے فرید انج ویکھ کیا تینوں پتہ نہیں شریعت وچ پانی کم استعمال کریدا 3 لوٹے ضائع فرید پانی کا سیاہ کیوں کیا ایک لوٹے سے جب کام بن سکتا تھا 3 کیوں ضائع کیے انج مسکرا کے ویکھیا فرید نے فرمایا خود لے کے آتا یا اللہ میں کتھے پڑھ رہا ہوں خود لے کے آتا تو آدھے سے کر لیتا اور جس کو بھیجا تھا دوزخ سے کھینچنے کے لیے 2.5 لوٹے لگ گئے